اسی دنگا فساد دے قائل نہیں. چند دن پہلا سوشل میڈیا تے تساں ویکھیا ہوئے گا نیٹ دے ذریعے فیس بک دے ذریعے کہ جڑا والے دے علاقے دے اندر مسلک اہل حدیث دے 2 نوجوانوں نو ظلم و تشدد نہ شہید کیتا گیا. اسی حکومت وقت اگے مطالبہ کرنے ہاں اور اس ملک کے اندر دہشت گردی کا خاتمہ کیتا جائے. اس ملک کے اندر امن دی اسلام دی ٹھنڈی بہار لے آندی جائے. تو سب ویکھے سنے حالات دا جائزہ لیا. لڑائی کا بھی ہوئی ہے قربانی دا موقع سی. قربانی دا نوجوانوں نے کہا حدیث پیغمبر دی تے فرمان پیغمبر دا سنایا لعن اللہ من ذبح لغیر اللہ. جیڑا اللہ تو علاوہ کسے ہور دے نام دا ذبح کردا او دے تے اللہ دی لعنت. بولو اللہ دی. رب دے نام دی قربانی ہے. جیڑا اللہ دے نام دے علاوہ غیر اللہ دے نام دی قربانی دیندا ہے او دے تے لعنت ہے. نبی علیہ السلام دا واضح فرمان ہے. اے فرمان سنان دے عوض اندر اور آکھیا نہیں دی غیر اللہ دے قربانی بھی جائز ہے, غیر اللہ دے نام دا سب کو جائز ہے. ان آکھیا جو کچھ کرنا قرآن نے آکھیا قل ان صلاتی وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین. آکھیا اللہ دے علاوہ کسی دے نام دی قربانی جائز نہیں. انہاں آکھیا جائز دے. اس عوض دے اندر 2 نوجوانوں نو گولیاں مار کے انہاں نو شہید کر دیتا گیا. اور میں سلام پیش کرنا میری جماعت دے عظیم لیڈر عظیم قائد حضرت علامہ ابتسام الہی ظہیر صاحب. اللہ اس مرد درویش نے لمبی زندگی عطا فرمائے. اور پھر فور جڑا والے پہنچے نے اور انہاں جا کے اٹھے انتظامیہ نے بھی جھنجھوڑے اور علی اعلان لوگاں نو کہا کہ اللہ دے فضل و رحمت دے نال جس طرح اس کائنات دے اندر اس دنیا چ دیگر مسالک نے اہل الحدیث بھی اللہ دے فضل و رحمت نے ایک مسلک ایک پیغام ہے. ساڈے نوجواناں نو ظلم و تشدد نہ شہید کیتا گیا. خبردار اسی دی قتل اجازت نہیں دیاں گے. اور صدقے جاواں علامہ ابتسام دی جرت کہ او نہ جرت ہوئے اوے پتر بھی تے علامہ احسان دہنا. کس عظیم قائد دا بیٹا, کس عظیم باپ دا بیٹا کہ جنہ کے آسی لوگوں اہل الحدیث اس کائنات میں کسی کی بھیڑ اور بکری نہیں ہے. اہل حدیث اس کائنات میں وہ قوت اور وہ جماعت ہے. اگر یہ میدان میں آ جائے تو دنیا کی کوئی طاقت ان کا مقابلہ نہیں کر سکتی. اسی امن دے قائل لڑائی دے قائل نہیں, لیکن اسی اس کائنات اندر ظلم تے جبر بھی برداشت نہیں کریں گے, زیادتی بھی برداشت کریں گے. اب بولو برداشت کریں گے. اور حضرت علامہ ابتسام صاحب نے الحمدللہ فی الفور جا کے ایس پی صاحب نا ڈی ایس پی صاحب نا انتظامیہ نے ملاقات کی تھی اور انہاں ملزمانوں الحمدللہ گرفتار کیتا گیا, انہاں نو پکڑیا گیا. اور ساڈا مطالبہ حکومت وقت اگے انہاں تے دہشت گردی دا پرچہ کیتا جائے. ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے کہ بلا وجہ 2 جواناں نو
مواہدہ نو شہید کیتا گیا. ساڈا مطالبہ انہاں نو کفر کردار تک پہنچایا جائے اور انہاں نو سزا ملنی چاہیے. میں آنا انج دے گماشتیاں نو مینار پاکستان دے سائے تلے لٹکایا جائے. پھر دیکھو ملک اندر امن قائم ہوندا کہ نہیں. جدو قاتلاں نو اے پتہ, شرابیاں نو اے پتہ, رخصراں نو اے پتہ ادھروں شراب پیئیں گے, ادھروں قتل کریں گے, ادھروں جرم کریں گے, پولیس پکڑے گی, ادھروں سفارش پہنچ جائے گی, بچ جائیں گے. پھر اس ملک ظلم ہون گے, زیادتیاں ہون گیا. جدو انصاف اس ملک کا مقدر ہوئے گا پھر انشاءاللہ الرحمن ملک اندر امن دی بہار آ جائے گی. دعا کرو اللہ ساڈے ملک اندر امن دی بہار پیدا فرما.